امریکہ تے ایران دے درمیان جاری جیہڑا تناؤ ہے، اوہ اک واری فیر انتہائی خطرناک موڑ تے پہنچ گیا ہے تے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اج اک قومی سلامتی دا ہنگامی اجلاس بلایا ہے۔ امریکی میڈیا دے مطابق ایہہ اہم میٹنگ ایران دے خلاف دوبارہ جنگ شروع کرن دے آپشن اتے سنجیدگی نال غور کرے گی۔ اس اجلاس وچ نائب صدر جے ڈی وینس، وزیر خارجہ مارکو روبیو، سی آئی اے دے سربراہ جان ریٹکلف تے Chairman Joint Chief of Staff General ڈین can سمیت اعلیٰ حکام جیہڑا ہے اوہ شرکت کرن گے۔ امریکی میڈیا ایہہ کہہ رہیا ہے کہ صدر ٹرمپ ایران اتے دباؤ ودھان واسطے تے اوہدے جوہری پروگرام اتے اپنی مرضی دی رعایت حاصل کرن لئی جیہڑا ہے اوہ کسے وی قسم دی فوجی کارروائی ول فیر جیہڑا ہے اوہ مائل ہو سکدا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے میڈیا نال گل بات کردے ہوئے سخت لہجہ اختیار کیتا تے ایران نال موجودہ جنگ بندی بارے کہیا کہ ایہہ اس وقت اک لائف سپورٹ ہے جیہڑی کہ کسے وی ویلے ختم ہو سکدی ہے۔ انہاں نے ایران ولوں جیہڑیاں بھیجیاں گئیاں تجاویز سن، تہانوں اسی دس چکے ہاں کہ انہاں نوں احمقانہ قرار دتا اور اوہنوں مسترد کر دتا اور ایہہ کہیا کہ ایران نے اک فضول جیہی دستاویز بھیجی سی جیہنوں پڑھن دا وی میرا دل نہیں کر رہیا سی۔ صدر ٹرمپ کہندے نیں کہ ایران پہلاں اپنا یورینیم جیہڑا ہے اوہ سانوں دین لئی راضی ہو جاوے، پر پہلے تے اوہ راضی سی، پر جیہڑا ہے ہن اوہ اس توں مکر رہیا ہے۔ حالانکہ حقیقت ایہہ ہے کہ صرف امریکہ تے چین ہی جوہری مواد نوں محفوظ طریقے نال کسے وی پاسے منتقل کرن دی صلاحیت رکھدے نیں۔ انہاں نے عزم ظاہر کیتا کہ انہاں اتے کسے قسم دا دباؤ نہیں تے اوہ ایران دے خلاف مکمل فتح حاصل کر کے ہی رہن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ وی جیہڑا ہے آبنائے ہرمز وچ جیہڑا پروجیکٹ فریڈم ہے، اوہنوں وی دوبارہ شروع کرن دا وی عندیہ دتا اور ایہہ کہیا کہ جی آپریشن 4 مئی نوں روک دتا گیا سی، پر ہن ایہہ وڈے فوجی آپریشن دے حصے دے طور تے دوبارہ شروع کیتا جاوے گا۔ ایہہ کارروائی صرف آبنائے ہرمز عبور کرن والے جہازاں تک محدود نہیں رہے گی۔ ٹرمپ نے دعویٰ کیتا کہ امریکہ ایران اتے دباؤ جاری رکھے گا جدوں تک کہ کوئی معاہدہ نہیں ہو جاندا۔ اور گزشتہ روز جیہڑا ہے امریکی نشریاتی ادارے فاکس نیوز نال گل بات کردے ہوئے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے کہیا کہ اوہ آبنائے ہرمز وچ پروجیکٹ فریڈم جیہڑا اوہ دوبارہ شروع کرن اتے غور کر رہے نیں، جدوں کہ ایران نال تجویز کردہ معاہدے بارے تنازعے دے باعث کشیدگی ساڈی برقرار ہے۔ امریکی صدر نے واضح کیتا کہ جے پروجیکٹ فریڈم دوبارہ شروع کیتا گیا تے اس دا دائرہ جیہڑا ہے اوہ صرف آبنائے ہرمز تک نہیں، بلکہ جیہڑا ہے اوہ بحری جہازاں دی حفاظت، جیہڑا ہے اوہدا دائرہ کار اس معاملے چ وسیع ہو جاوے گا۔ صدر ٹرمپ نے کہیا کہ ایران یقیناً ہتھیار جیہڑا ہے اوہ سٹے گا اتے معاہدے تے آمادہ ہو جاوے گا، پر اس وقت تک اس اتے دباؤ برقرار اسی رکھاں گے۔ دوجے پاسے ایران جیہڑا ہے، اس وی امریکی دھمکیاں دا جواب دین لئی اوہ کہندے نیں کہ اسی تیار ہاں تے بحری دفاع مضبوط کرن لئی آبنائے ہرمز وچ اپنیاں چھوٹیاں آبدوزاں جیہڑا ہے انہاں روانہ کر دتیاں نیں۔ امریکی نیوز ایجنسی بلومبرگ ایہہ دس رہی ہے کہ ایران کول غدیر کلاس دیاں گھٹ توں گھٹ جیہڑا ہے اوہ 16 منی آبدوزاں موجود نیں۔ بین الاقوامی ادارے International Institute for Strategic Studies دے مطابق ہر آبدوز وچ 10 توں گھٹ جیہڑا ہے اہلکار سوار ہو سکدے نیں اور انہاں آبدوزاں بارے ایہہ دسیا گیا ہے کہ ایہہ دو تارپیڈوز یا جیہڑا ہے چین وچ تیار کیتے گئے دو C-704 anti شپ کروز میزائل لے جا سکدیاں نیں۔ اچھا، ایرانی حکام کہندے نیں کہ ایہہ آبدوزاں آبنائے ہرمز دی جیہڑی چھپی ہوئی محافظ، ایہہ جیہڑا ہے اوہ چھپے ہوئے محافظ دے طور تے ثابت ہون گے تے کسے وی دشمن نوں ایتھوں گزرن دی اجازت اسی نہیں دیواں گے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نے صدر ٹرمپ دے بیانات اتے ردعمل دتا اور انہاں نے کہیا کہ ایرانی مسلح افواج کسے وی جارحیت دا منہ توڑ جواب دین لئی پوری طرح تیار نیں تے دنیا پہلاں وی ویکھ چکی ہے کہ غلط فیصلے تے غلط حکمت عملی دا انجام ہمیشہ بھیانک ہوندا ہے۔ باقر قالیباف ایہہ وی کہندے نیں کہ اسی ہر قسم دی صورتحال دا مقابلہ کرن لئی تیار ہاں تے امریکہ نے کوئی غلطی کیتی تے اوہدے نتائج فیر اوہنوں بھگتنے پین گے اور اوہ نتائج بڑے حیران کن ہون گے۔ امریکی میڈیا دے مطابق وائٹ ہاؤس وچ جیہڑے ہون والے اس اجلاس وچ پروجیکٹ فریڈم دی بحالی جیہڑا اجلاس ہو رہیا ہے یا ایران دے نال اندر موجود اہم فوجی اہداف اتے براہ راست حملے جیہے آپشنز وی جیہڑا ہے اوہ اج دے اس اجلاس وچ جیہڑا ہے اوہ ڈسکس کیتے جان گے اور سامنے رکھے جان گے۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل نے اپنی حالیہ رپورٹ وچ انکشاف کیتا ہے کہ متحدہ عرب امارات، UAE نے جیہڑا ہے ایران دے خلاف جاری جنگ وچ خاموشی نال حصہ لیا اور ایرانی اہداف اتے فوجی حملے وی کیتے۔ رپورٹ دے مطابق متحدہ عرب امارات امریکہ تے اسرائیل توں بعد تیجا وڈا ملک بن گیا ہے جس نے اسلامی جمہوریہ ایران دے خلاف جنگی کارروائی چ براہ راست حصہ لیا ہے۔ ایہناں خفیہ حملیاں وچ خلیج فارس وچ واقع ایران دے لاوان جزیرے اتے اک آئل ریفائنری نوں جیہڑا اوہ نشانہ بنایا گیا سی۔ حالانکہ متحدہ عرب امارات نے عوامی سطح تے ہن تک اس حملے دی ذمہ داری جیہڑا ہے اوہ قبول نہیں کیتی۔ وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق لاوان جزیرے اتے ایہہ حملہ اپریل دے اوائل وچ کیتا گیا سی، جدوں امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے جنگ بندی دا اعلان کیتا سی۔ حالانکہ ایہہ واضح نہیں ہو رہیا کہ ایہہ حملہ جنگ بندی دے اعلان توں پہلے ہویا یا اوہدے بعد وچ۔ ایران نے اس وقت ایہہ اعتراف کیتا سی کہ اک نامعلوم دشمن نے اس دی تنصیبات نوں نشانہ بنایا۔ جوابی کارروائی دے طور تے ایران نے متحدہ عرب امارات تے کویت اتے میزائل تے ڈرون جیہڑا ہے اس ٹائم فائر کیتے سن۔ اس معاملے اتے متحدہ عرب امارات دی وزارت خارجہ نے جیہڑا ہے اوہ وال سٹریٹ جرنل دی جانب توں تبصرے دی درخواست اتے کوئی براہ راست جواب نہیں دتا۔ البتہ حکام نے اپنے پرانے بیانات دی طرف اشارہ کردے ہوئے کہیا کہ ساڈے کول ایران دے حملیاں دا جواب دین دا پورا حق موجود ہے۔ دوجے پاسے امریکی محکمہ دفاع پینٹاگون نے وی اس معاملے اتے تبصرہ کرن توں گریز کیتا ہے۔ اور تہانوں پتہ ہے کہ مارچ وچ جیہڑا ہے اسرائیلی میڈیا نے ایہہ دعویٰ کیتا سی کہ امارات نے ایران دے اک پلانٹ نوں نشانہ بنایا ہے، جس اتے اماراتی حکام نے سخت برہمی دا اظہار کیتا سی۔ اوہنوں وی انہاں نے جھوٹی خبر قرار دتا سی۔ اور ایران نال جنگ وچ ناکامی دے بعد صدر ٹرمپ جیہڑے نیں، اوہ ہن چین وچ کامیابی دی امید لا کے بہہ گئے۔ ٹرمپ چاہندے نیں کہ چین تہران اتے اپنے اثر و رسوخ نوں استعمال کرے تاکہ واشنگٹن تے تہران دے درمیان کوئی معاہدہ ہو سکے۔ رائٹرز دا ایہہ کہنا ہے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اس ہفتے چین دے اک اہم دورے تے بیجنگ پہنچ رہے نیں، پر اس واری انہاں دے اہداف پچھلے سال دے مقابلے چ کافی تبدیل ہو گئے نیں۔ گزشتہ سال صدر ٹرمپ نے دعویٰ کیتا سی کہ اوہ بھاری تجارتی ٹیکساں یعنی ٹیرف دے ذریعے چین نوں گھٹنے ٹیکن تے مجبور کرن گے، پر ہن حالات ذرا مختلف نیں۔ برطانوی خبر رساں ایجنسی رائٹرز دے مطابق سیاسی ماہرین ایہہ کہندے نیں کہ ایران نال جاری غیر مقبول جنگ تے امریکی عدالتاں دے فیصلے ٹرمپ دی پوزیشن نوں کمزور کر گئے نیں، جس دے بعد اوہ ہن چین دے نال کجھ معاشی سودے تے ایران دے معاملے چ بیجنگ دی مدد حاصل کرن دی کوشش کرن گے۔ ہانگ کانگ یونیورسٹی دے پروفیسر کہندے نیں کہ اس وقت ٹرمپ نوں چین دی ضرورت زیادہ ہے، جدوں کہ چین نوں انہاں دی ضرورت اونی نہیں۔ انہاں نے ایہہ وی کہیا کہ ٹرمپ نوں اس وقت خارجہ پالیسی چ اک ایسی جت دی ضرورت ہے جو دنیا نوں وکھا سکے کہ اوہ عالمی سیاست نوں صرف بگاڑ نہیں رہیا، بلکہ استحکام وی چاہندا ہے۔ اس دورے دے دوران صدر ٹرمپ نال جیہڑا ہے اوہ ایپل دے سی ای او ٹم کک تے ٹیسلا دے ایلون مسک سمیت کئی وڈیاں کمپنیاں دے سربراہان جیہڑا ہے اوہ وی چین جا رہے ہن اور توقع کیتی جا رہی ہے کہ اس ملاقات وچ بوئنگ جہازاں دی خریداری، زراعت تے توانائی دے شعبیاں وچ وڈے معاہدیاں دا اعلان ہووے گا، تاکہ ٹرمپ اپنی جیہڑی انہاں دی مقبولیت تھلے جا رہی ہے، اوہنوں ذرا سہارا دے سکن۔ تجارتی معاملات دے علاوہ صدر ٹرمپ روانگی توں پہلاں جیہڑا اوہ صحافیاں نوں ایہہ کہیا کہ اوہ چینی صدر شی جن پنگ نال تائیوان نوں ہتھیاراں دی فروخت تے ہانگ کانگ دے قید میڈیا ٹائیکون جیمی لائی دی رہائی دے بارے وی گل کرن گے۔ اور جیمی لائی نوں حال وچ ہی جیہڑا ہے 20 سال قید دی سزا سنائی گئی ہے، جس اتے ٹرمپ کہندے نیں کہ بہت لوک چاہندے نیں کہ اوہ رہا ہو جان۔ میں وی انہاں نوں باہر دیکھنا چاہندا۔ تاہم ماہرین دا ایہہ خیال ہے کہ انہاں دی اصل توجہ ایران جنگ دے خاتمے تے ہووے گی۔ ٹرمپ چاہندے نیں کہ چین تہران اتے اپنے اثر و رسوخ دا استعمال کرے تاکہ واشنگٹن تہران دے درمیان کوئی معاہدہ ہو سکے۔ دوجے پاسے چین وی اس موقع توں فائدہ اٹھاون دی کوشش کرے گا۔ بیجنگ دیاں ترجیحات وچ تائیوان دا معاملہ سر فہرست ہے تے اوہ امریکہ توں ایہہ یقین دہانی چاہے گا کہ اوہ تائیوان دی آزادی دی حمایت نہ کرے۔ اس دے علاوہ چین چاہندا ہے کہ امریکہ ٹیکنالوجی دی برآمدات، خاص طور تے کمپیوٹر چپس اتے جیہڑیاں پابندیاں نیں، اوہ ختم کرے۔ مبصرین کہندے نیں کہ اس دورے دا ممکنہ نتیجہ ایران تے امریکہ دے درمیان اک سطحی فائر بندی ہو سکدی ہے، جو عارضی طور تے دوواں ملکاں دے درمیان کشیدگی نوں کم کرے گی، پر اس دا زیادہ فائدہ چین نوں ہی پہنچنا ہے اور ایہدا امکان وی کافی ہے۔ صدر ٹرمپ نے اپنی امیداں دا ایہہ وی اظہار کیتا ہے کہ میں صدر شی دی بہت عزت کردا تے امید ہے کہ اوہ وی میری عزت کرن گے۔ ویکھو ہن آن والے دناں چ ایہہ اک دوجے دی کتنی عزت کردے نیں اور کس طرح دے معاملات جیہڑا ہے اوہ سامنے آندے نیں۔ ایہہ ایران امریکہ جنگ دے حوالے نال کجھ لیٹسٹ ڈویلپمنٹس سن۔